آدم علیہ السلام نے بیٹے شیش نو آکھیا کہ عزت مصطفیٰ دے ذکر نالے، شیش نے انوش نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، انوش نے کہنان نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، کہنان نے محلا عیل نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، محلا عیل نے یرد نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، یرد نے حنوک نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، حنوک نے متوشلہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، متوشلہ نے لامک نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، لامک نے نو نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، نو نے سام نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے، سام الحمدللہ الحمدللہ ذی المجد والعلا والعزت والثناء والکبریاء والعلا خالق الارض والسماء فالق الحب والنوى مالك يوم العشر والجزاء ما يزنوب والخطا سر الله المظلوم در الله المغزوم عالم ما كان وما يكون عالم ما كان وما يكون نور الأفعدة والعيون سرور القلب المحزون نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فيها يفرق كل أمر حكيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد والضحى والليل إذا سجى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين الحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحبك يا سيدي يا محبوب رب العالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. ساڈی تے ایو سچیندے گزر گئی نبی دیاں راہاں تکیندے گزر گئی. ساڈی تے ایو سچیندے گزر گئی نبی دیاں راہاں تکیندے گزر گئی. کدوں خواب وچ مصطفیٰ آپ آمن مزاراں تے دیوے بلیندے گزر گئی. عقیدہ بھی ملیا تے کس شان والا، عقیدہ بھی ملیا تے کس شان والا، فقیراں دے مٹکے بھریندے گزر گئی. اے ساڈی تے گزری گناہاں دے اندر تے آقا دی پردے کجیندے گزر گئی. اے ساڈی تے گزری گناہاں دے اندر تے آقا دی پردے کجیندے گزر گئی. کدوں بخت آون ابو بکر پاک ورگے، کدوں بخت آون عمر پاک ورگے، کدوں بخت آون عثمان پاک ورگے، کدوں بخت آون علی المرتضی شیر خدا ورگے، جنہ دی تہاڈا چہرہ تکیندے گزر گئی. دائیاں ہزاراں زمانے تے آئیاں حلیمہ دی سائنوں کھڈیندے گزر گئی. دائیاں ہزاراں زمانے تے آئیاں حلیمہ دی سائنوں کھڈیندے گزر گئی. میں نبی دی نسل دا مجاور اسے گل تے نخرے کریندے گزر گئی. اللہ رب العزت جل جلالہ و امن والہ و عظم شانہ و تم برہان بحمد الصلاۃ بعد. آقا دو عالم نور مجسم شفیع معظم ساقی کوثر، ہم غریبوں کا غم گسار، آقا نامدار مدنی تاجدار، حبیب کبریا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم کریم پاک بارگاہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرن تو بعد میرے نہایتی واجب الاحترام محترم المقام عزت ماب جناب قاری طاہر اقبال چشتی صاحب زیدہ مجدوہ اور بانیان محفل، محترم جناب محمد زبیر صاحب، محمد فرقان صاحب اور عزت مآب جناب محمد افضل صاحب اور تمام عشاقان مصطفیٰ، بزرگ، نوجوان، بچے، میری مائیں، بہنیں اور بیٹیاں، میں سب لئی دعا گو ہاں کہ اللہ رب العالمین آج دی اس بابرکت محفل پاک دے تصدق جو کہ عنوان ہے میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اور 37ویں محفل پاک اہل خانہ سجا رہے نے مولا اس دی برکت دے نال ساڈی ساریاں دی حاضری قبول فرما اور اج دی اس بابرکت محفل پاک دے تصدق مولا بھائی افضل صاحب اور انہاں دے تمام اہل خانہ مولا سب نو برکتاں عطا فرما. جتنے دوست و احباب اہل محلہ یا دور دراز تو چل کے آئے نے مولا سب دیاں نیک آرزواں اپنی بلند بارگاہ دے اندر قبول و منظور فرما. مولا خصوصاً اج دی اس بابرکت محفل پاک دے تصدق بیماراں نوں شفا عطا فرما، خصوصاً بے اولادیاں نوں صالح اولاد عطا فرما اور مولا جتنے ساڈے بھائی بے گھر نے مولا انہاں نوں اپنا گھر عطا فرما. کہہ دو آمین.
اچھا سب تو پہلے میں گزارش کراں مزہ نہیں آتا جدو فیس ٹو فیس کام نہ ہوئے اگر تسی محبت فرمائندے ہو تسی نال کہہ دیو میں پھر نا نہیں لینا تا ناصر بھائی تھوڑی ذمہ لا دینا تھوڑا اگے آ جاؤ اتنے کیونکہ پھول لگے ہوندا چنبیلی دا بھی ہوندا ہے گلاب دا بھی ہوندا توجہ کرے جی میں پنجابی گفتگو کراں گا تے چسکے دار کراں گا تاکہ تسی آئے ہو کچھ لے کے جاؤ تے تھوڑا میرے نیڑے بیٹھو گے نا تے توجہ کرے جی پھول لگے ہوندا ہے چنبیلی دا بھی ہوندا ہے موتی دا بھی ہوندا ہے گلاب دا بھی ہوندا ہے اور بھی کافی گینڈے دے بھی مطلب اس طرح دے کافی نام نے ٹائم زیادہ ہو جائے گا وہ جدو وکھرے وکھرے ہوندے نا تے انہاں دا ایک علیحدہ شان تے ہے نا انہاں دی علیحدہ شان ہوندی لیکن جدو انہاں نو ادھر توجہ میرے والے بھی کرے جے جدو انہاں گل پھلاں نو انج کٹھا کر کے انہاں دا جدو گلدستہ بنا لیا جاندا ہے نا پھر اس گلدستے دی پھر قیمت وکری ہو جاندی ہے ٹھیک ہو گیا نا علیحدہ علیحدہ ہون گے شان تے ہے انہاں دی لیکن جدو ناصر بھائی گلدستہ بن جاندا ہے نا پھر او دی کچھ اور شان ہوندی ہے تے گلدستہ پھر کیویں بنے گا اگر انج دائیں بائیں کیونکہ مینوں پھر منہ پھیرنا پائے گا مینوں ادھر ویکھنا پائے گا کیونکہ فیس ٹو فیس جدو گفتگو ہوندی نا تے پھر اے جڑے ہوندے نے نا اللہ والے انہاں دی ایک طرز عمل رہا ہے کہ وہ اپنی اکھاں جڑیاں نے نا وہ مومن دے دل تے انج رکھ دے نے کیوں میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ مدینہ طیبہ دے اندر تشریف فرما نے اور جویں سائنس نے ٹیکنالوجی نے دسیا کہ جناب انج ایک سیارہ نکلدا ہے او پھر جناب اے ساڑیاں جڑیاں گلاں رکھا اے لے کے جاندے تاراں تے ہیں نہیں موبائل دے تار نہیں ہے اے سائنس نے سانو دسیا لیکن اگر اس سائنس نو تو تے میں من لیا ہے نا تے ذرا ادھر ویکھ نا کہ مدینے دے تاجدار ایتھے ٹاور کتھے زونگ دا ہے کتھے جناب جیز دا ہے کتھے یو فون دا ہے کتھے اے یہ ٹاور تے ہیں جتھے لگے ہون اتھے کنیکشن ایک پاور ہاؤس مدینہ طیبہ بھی آئے توجہ کرے جی محبت دیاں گلاں کرے مدینہ طیبہ پاور ہاؤس ہے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دل انور دے وچوں ایک نوری شواواں نکلدیاں نے اور نکل کے جناب مومنا دے دل تے پیوست ہوندیاں نے او جویں جویں جنوں جتنی چنگاری جتنی لائٹ ملدی ہے اتنا او دا دل روشن ہو جاندا ہے سبحان اللہ گل روک کے کیونکہ میں پھر بعد وچ یہ گلاں نہیں کرنیاں میں میلاد ہی پڑھنا ہے انشاءاللہ ٹھیک ہو گیا جی توجہ یہ کرنی ہے افضل بھائی کون نے ماشاءاللہ انہاں نال زیارت اگے کئی باری ہوئی ہے لیکن وہ میرے ذہن مطلب کہ مکمل نہیں سی اللہ تانوں مزید برکت عطا فرمائے سب تو پہلے اگلی جس دن پیر ہونی نا 2 درجن ٹوپیاں دے تسی لیا کے رکھنا اوکے ہو گیا جی تے ٹوپی لے کے آنی ہے وائٹ ایک اتنے بچے پائی اے نہیں وہ ہوندی بالکل ملائم وہ خراب نہیں ہوئے گی سال پورا بھی چلے گی 2 درجن ٹوپیاں دے تسی لے کے آنے تے جتنے ہیں میرے نکے نکے ننے بچے بیٹھے نے نا تے بزرگ بھی بیٹھے نے اگر تے گھروں لے کے آن تے وقت کیا سبحان اللہ وہ ایک علیحدہ چیز ہے لیکن اگر امرے مجبوری ناصر بھائی کام تے گئے ہون اتھو آ رہے ہون تے انہوں کولوں ٹوپی نہیں ہے ہیلمٹ پایا ہونا مجبوری ٹھیک ہو گیا جی تے انہاں کول ٹوپی نہیں ہوئے گی تے پھر انہاں نوں ایتھے ٹوپی مہیا ہو جائے گی کیونکہ اسی سرکار دی محفل سجا کے بیٹھے ہاں تے پھر تسی آ دیو نا یقیناً ہر عاشق کے گھر میں وہ تشریف لاتے ہیں وہ آدھے نا سنا ہے میں نہیں کیونکہ میں چشتی ہاں تے پھر گولڑا شریف دا میں ساگاں میں انج نہیں کہاں گا کہ سنا ہے یہ تو پھر یقیناً تو نہیں ہو گیا نا بھئی سنیا بھئی آندے ہونے نہیں یقیناً وہ عاشق کے گھر میں تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ ایسی اس یقین دے نال کیونکہ ایسی محبوب دے امتی تے غلام ہاں انہاں سی کہ یہ بس سنا ہے او کوئی کہندا سی بھئی وہ سونا آندا ہے نہیں اسی آدے ہیں یقین نال کیونکہ جتھے ذکر خدا ذکر مصطفیٰ ہوئے نا میرے آقا دا ذکر ہوئے اتھے میرے آقا تشریف لے کے آندے نے ٹھیک ہو گیا جی تے ہن محبوب دے غلام بیٹھے ہون تے کسے عام بندے دے گھر جانا ہوئے نا تے اتھے بندہ ویل ڈریس نہ ہو کے جائے نا تے پھر نا بندہ میوب جا لگتا ہے نال والا کہندا اچھا یار تیرے کپڑے ٹھیک نہیں ہیں
ਤੂੰ ਬਾਹਰ ਬਹਿ ਤੇ ਮੈਂ ਗੱਲ ਕਰਕੇ ਆਣਾ ਯਾਰ ਚੰਗਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ। ਉਹ ਯਾਰ ਮਦੀਨੇ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋ, ਅਗਰ ਉਸ ਮਹਿਬੂਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਤੁਸੀਂ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਤੇ ਫਿਰ ਸਾਡੀ ਕੈਫੀਅਤ ਇੰਜ ਦੀ ਹੋਵੇ ਤਾਂ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਅਗਲੀ ਮਹਿਫਲ ਦੇ ਉੱਤੇ ਸਿਰੋਂ ਨੰਗਾ ਬੰਦਾ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਜੀ, ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਇੱਥੇ ਅਦਬ ਸਿੱਖਣ ਵਾਸਤੇ ਆਏ ਹਾਂ, ਹੈਂ ਜੀ। ਤੇ ਫਿਰ ਝੋਲੀਆਂ ਖਾਲੀ ਹੋਣ ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਭਰ ਕੇ ਲੈ ਜਾਈਏ ਤੇ ਮਜ਼ਾ ਤੇ ਤਾਂ ਹੈ ਨਾ ਕਿ ਜਿਵੇਂ ਖਾਲੀ ਆਇਆ ਉਹਦੀ ਜਨਾਬ ਜਿਸਮਾਨੀ ਲੰਗਰ ਖਾਵੀਏ ਤੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਚਲੀ ਜਾਏ। ਉਹ ਇਹ ਤੇ ਜਿਸਮਾਨੀ ਲੰਗਰ ਤੇ ਸੁਨੀਆਂ ਦਾ ਲੱਭਦਾ ਹੀ ਲੱਭਦਾ ਹੈ, रूहानी लंगर दी सानू बहुत जरूरत है। अच्छा दोस्ताने गिरामी कदर तवज्जो फरमाया जी, मैं दो मकाम तो आयात बैयनात पढ़िया ने, ठीक हो गया। फी या युफरकु कुल्लु अमरिन हकीम, मेरे पीर भाई जनाब कारी मोहम्मद इकबाल साहिब इन्होंने थोड़ा जिहा टच दिता, लेकिन मैं इस गल नूं आके क्योंकि मिलाद पढ़ना है ते मिलाद ते गल्लां दो चार सोहणियां सोहणियां करनियां ने। फिया युफरकु कुल्लु अमरिन हकीम, अल्लाह ताला हर हिकमत वाली शै नूं तकसीम कर देंदा है शाबानुल मुअज्जम दी 15वीं रात नूं। मिसाल इंज दे दियां कि जिवें सालाना बजट आंदा है जून दे महीने दे विच 6वें महीने च बजट पेश किया जाता है, पाकिस्तानी हुकूमत कर दी है। इसी तरह मिसाल दे के समझा रहे हैं कि जदों बजट पेश होंदा है ना उस वेले फिर रखा जाता है जनाब ए सड़कां बनानियां ने, ए पैसा इधर लगेगा, ए हैल्थ वास्ते लगेगा, ए जनाब तालीम वास्ते लगेगा, ए पुलां बनानियां ने, ए फलां मतलब। अच्छा उत्थे हुण अगर ते बैठे हुए थोड़े जे तेज तराज MP MNA मतलब वजीर कोई होन ते वो फिर की कहंदे ने शाजो नासर वल्ला बिला मैं मुश्किल है दीन वास्ते ते अज ताईं असीं नहीं सुनिया बजट पेश होए होवे ते आख्या भाई ए मसाजिद मदारिस वास्ते मेरी इलम इत्ते नहीं है। लेकिन तवज्जो करे जे बजट रखा जाता है, हुण तू तो मैं तवज्जो करनी है जिस रात नूं अल्लाह अपनी शान दे लायक फरिश्तियां दी ड्यूटी लाएगा, फिर फरिश्तियां ने जदों बजट नूं वेखना है, अगर तू ते मैं रात नूं सो रहे होइए अल्लाह बजट पेश करे ते ओदे विच अगली शाबानुल मुअज्जम दे अंदर अंदर यानी 2025 तो 2026 तक अगर तेरी मेरी मौत वाकया होनी होवे ते फिर अगर ते असी सोए होइए फिर रब ने कहना फरिश्ते ठीक है इहदा कलम इत्थे ही लिख दिओ, बस इहदा काम पूरा कर देने आ। अगर तू ते मैं शाबानुल मुअज्जम दी 15वीं रात नूं क़याम विच होइए, सुभान अल्लाह, रकू दे विच होइए, सजदे दे अंदर होइए, हैं जी, या कुरान पाक दी तिलावत पे करदे होइए, या जनाबे वाला महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर दुरूद पाक दा नजराना पेश किया जा रहे होवे ते फिर रब खुश हो के आखे ऐ फरिश्तियो हुण इंज करो ना, इस बजट दे विच ऐ जेड़ा मेरा बंदा है ना, ऐ जेड़ा मेरा बंदा है मेरे महबूब दा गुलाम है, ये जेड़ा क़याम पे करदा है जरा इहदी भी जिंदगी वधा छड्डो, सुभान अल्लाह, जेड़ा रकू पिया करदा है उहदी जिंदगी च भी इजाफा कर दिओ, जेड़ा सजदा पिया करदा है उहदी जिंदगी दे विच भी इजाफा कर दिओ। ते दोस्ताने गिरामी कदर जदों तू ते मैं इजाफे वास्ते कोशिश कर रहे होवेंगे, क्योंकि एक माँ इतना प्यार कर दी है बच्चे दे नाल, ते महबूब ने फरमाया एक बच्चे नाल माँ इतना प्यार कर दी है कायनात दी मिसाल कोई नहीं, उस बंदे नाल 70 मावा तो वध के प्यार करदा है। रब कदों चाहता है मेरा बंदा जहन्नम में जावे, वैसी अपनी कैफियत बनाइए। अगर मैं ये चलना तो होर हदीसां ते कम चला जाएगा। आ दोस्ताने गिरामी कदर इतना ही काफी है। आने वाली रात नूं आम रात नहीं समझना, जाया नहीं करना, एक रात दे दे फिर पूरा साल सुख दे अंदर गुजरता रहेगा। तो दोस्ताने गिरामी कदर आ वद्दुहा फरमाया महबूबा चाश्त दे वक़्त दी कसम। अच्छा मैं टाइम दसिया जी जान रही उसी को सुभान अल्लाह। वद्दुहा महबूबा चाश्त दे वक़्त दी कसम कि जदों सूरज तुलू हुंदा है अपनी रोशनी कायनात ते बखेर छड़दा है उस वक़्त दी कसम। वल्लैली इज़ा सजा महबूबा जदों दिन खत्म हो जाता है रात छा जाती है उस रात दी कसम। दुआ माना फरमाया वद्दुहा महबूबा तुहाडे जिक्रे वरफा ना दी कसम। वल्लैली इज़ा सजा महबूबा तुहाडी उस सोनी चादर दी कसम जड़ी क़यामत वाले दिन अपने गुनाहगार उम्मतियां ते पाओगे उस चादर दी कसम। तीसरा माना फरमाया वद्दुहा महबूबा
تواڈے نسب دے پاکیزہ مردہ دی قسم واللیل اذا سجا محبوبہ تواڈی نسب دی پاکیزہ عورتاں دی قسم پنجواں معنی فرمایا والضحیٰ محبوبہ تواڈے اس سونے چہرے دی قسم واللیل اذا سجا محبوبہ تواڈے انہاں سونیاں پیاریاں زلفاں دی قسم نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار ختم نبوت زندہ باد تھوڑی آواز کرنی باقی ایک کو شیکون نہیں چھڑنا فرمایا والضحیٰ محبوبہ تواڈے چہرے دی قسم واللیل اذا سجا محبوبہ تواڈیاں انہاں سونیاں پیاریاں زلفاں دی قسم چھٹا معنی فرمایا والضحیٰ محبوبہ تواڈے سفر میلاد دی قسم واللیل اذا سجا محبوبہ تواڈے سفر معراج دی قسم ایک مفسر انج فرماندے نے فرمایا اے رات کیویں بنی دن کیویں بنیا فرمایا والضحیٰ واللیل اذا سجا فرمایا رات انج بنی جدوں محبوب زلفاں چہرے تے سٹ لیندا رہیا رات بن جاندی رہی جدوں محبوب زلفاں نو ہٹا چھڑ دے سن اوداں دن چڑھ جاندا سی پتہ لگا کہ دن بھی بنے مصطفیٰ دے صدقے رات بھی بنی ہے مصطفیٰ دے صدقے دوستان گرامی قدر توجہ فرما تیرے تے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ نے کتنیاں شانہ دے نال نوازیا عام گل نہیں کراں گا پھردی ٹردی گل نہیں کراں گا بلکہ مستند گل کراں گا امام نصفی رحمت اللہ تعالی علیہ آپ جناب والا وقت دے امام کی فرماندے نے آپ فرماندے نے اللہ نے اپنے محبوب نو بڑیاں چاواں دے نال بنایا ہے بڑیاں محبتاں دے نال بنایا ہے بڑی پرید دے نال بنایا ہے بڑے پیار دے نال بنایا ہے تے تسی بھی ادھے بولو سبحان اللہ تے ادھے ایک دون ویکھو بھئی یہ کی کرنا آئے نے آکھو سبحان اللہ ہاں جی توجہ کرو کچھ لے کے جاؤ تے سبحان اللہ کہن نال پتہ نہیں کی جنت دے وچ اللہ درخت لا دیندا ہے درخت تے او درخت کیڈا ہونا ہے جڑا ایک دفعہ سبحان اللہ مومن کہندا ہے درخت کیڈا وڈا ہوندا ہے عام بورڈ جیڈا سارا تو وڈی بورڈ ہی ہوندی نا عام بورڈ جیڈا نہیں فرمایا حدیث پاک دا مفہوم بیان کر رہے ہیں کیونکہ ٹائم تھوڑا ہے فرمایا اگر کوا پیدا ہو کے وہ اڑنا شروع کرے اس درخت دے سائے دے تھلے اڑدیاں اودی زندگی ختم ہو جائے ایک دفعہ سبحان اللہ کہن نال جڑا جنتی درخت لگدا ہے او دا سایہ ختم نہیں ہوئے گا دوسری روایت پیش کر دیاں فرمایا گھوڑ سوار گھوڑی تے سوار ہو جائے بھائی افضل صاحب گھوڑ سوار دوڑائے گھوڑے نو کتنی سپیٹ ہوندی ہے دوڑائے گھوڑ سوار گھوڑے نو دوڑائے اور ایک دفعہ مومن سبحان اللہ کہے جڑا درخت اللہ جنت دے وچ لاندا ہے او دے تھلے دوڑاندا رہے حتیٰ کہ گھوڑ سوار دوڑاندیاں گھوڑ سوار گھوڑی مر جائے گھوڑا فوت ہو جائے ختم ہو جائے اس ایک دفعہ سبحان اللہ کہے والے درخت دا سایہ ختم نہیں ہوندا مومنو غور کرو توجہ کر امام نصفی رحمت اللہ تعالی علیہ آپ کی فرماندے نے امام صاحب فرماندے نے اللہ رب العالمین نے اپنے محبوب نو چاہت دے نال بنایا محبت دے نال بنایا پرید دے نال بنایا تے کیویں سونا بنایا کیونکہ میں جیڑیاں آیتاں پڑھیاں میں انہاں دے ضمن دے وچ رہ کے چلاں گا تو پھر مزہ بھی آئے گا نا توجہ کر دوستان گرامی قدر فرمایا والضحیٰ واللیل اذا سجا محبوب نو کیویں بنایا بڑے پیار دے نال بنایا بڑی پرید دے نال بنایا بڑی محبت دے نال بنایا بڑی چاہت دے نال بنایا بڑھا کے سجا کے کیویں سجایا فرمایا خلق اللہ رأس محمد صلی اللہ علیہ وسلم من البرکت اللہ رب العالمین نے جدوں محبوب دے سر انور نو بنایا تے برکت دے نال سبحان اللہ دی یاد آنی چاہیے توجہ کر دوستانے گرامی قدر اللہ رب العالمین نے اپنے محبوب نو چاواں دے نال بنایا ہے کیویں سونا بنایا فرمایا خلق اللہ رأس محمد صلی اللہ علیہ وسلم من البرکت جدو اللہ تعالی نے اپنے محبوب دے سر انور نو بنایا تے برکت دے نال وعینیہ من الحیا جدو اکھاں مبارکہ نو بنایا تے حیا دے نال واذنیہ من الغیرت جدو کنا مبارکہ نو بنایا تے غیرت دے نال ولسانہ
من الذکر جدوں زبان مبارک نو بنایا تے اپنے ذکر دے نال بنایا وے وشفتیہ من التسبیح جدوں ہونٹاں مبارکاں نو بنایا تے تسبیح دے نال بنایا وصدرہ من الاخلاص جدوں سینے مبارک نو بنایا تے اخلاص دے نال بنایا وفوادہ من الشفقہ جدوں جگر مبارک نو بنایا تے شفقت دے نال بنایا وے توجہ کر جناب والا دوستان گرامی قدر وفوادہ من الشفقہ جدوں جناب والا جگر مبارک نو بنایا تے شفقت دے نال بنایا ہے ووجہہ من الرضا جدوں چہرہ مبارک بنایا تے اپنی مرضی دے نال بنایا ہے وکفیہ من الکرم جدوں محبوب دے ہتھاں مبارکاں نو بنایا تے جناب جود و سخا دے نال بنایا ہے وعدودیہ من القوہ جدوں بازواں مبارکاں نو بنایا تے اپنی طاقت دے نال بنایا ہے توجہ کر دوستان گرامی قدر وعدودیہ من القوہ جدوں محبوب دیاں بازواں نو بنایا تے اپنی طاقت دے نال بنایا ہے وریقہ من عسلیہ جدوں محبوب دے لعاب دہن شریف نو بنایا ہے او جناب والا شہد دے نال بنایا ہے توجہ کر دوستان گرامی قدر ولحمہ من مسکیہ جدوں محبوب دے گوشت مبارک نو بنایا تے مشک تے عنبر دے نال بنایا ہے وعظمت من کافورہا جدوں محبوب دیاں جناب ہڈیاں مبارکاں نو بنایا تے کافور دے نال بنایا ہے وشارہ من سبات الجنہ جدوں محبوب دیاں زلفاں دیاں واری آئی ہے اللہ نے جنت دیاں سبزیاں چوں بنا چھڈیاں نے تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد توجہ فرما دوستان گرامی قدر وشارہ من سبات الجنہ جدو محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیا جناب والا زلفہ مبارکہ دیواری آئی کاری صاحب تے رب نے جنت دیا سبزیاں چو بنا چھڑیاں نے ورجلیہ من الردا جدو محبوب جناب والا آپ دے پاؤں مبارکہ دیواری آئی اللہ نے او بھی جناب اپنی مرضی دے نال بنائے نے وَإِسْنَانَهُ مِنَ الْيَمِينَ جناب جدو دندان مبارک بنائے نے تے او بھی برکت دے نال بنائے نے وَرِجْلَيْهِ مِنَ الرَّدَى جناب والا جدو پاؤں مبارک بنائے تے اے بھی مرضی دے نال جدو چہرہ بنایا او بھی اپنی مرضی دے نال بنایا ہے اے پاؤں مبارک جنہ دا ذکر میں پیا کرنا وا اے اللہ دا کلام بھی اعلان پیا کر داوے تیرے تے میرے کریم نبی جناب والا حرم میں مکے دی سرزمین تے چلن رب نو پیار آ جاوے رب فرماوے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد اے محبوبہ مینوں تیرے اس شہر مکہ دی قسم بیت اللہ دی قسم نہیں چکی حتیم کعبہ دی قسم نہیں چکی جاب زمزم دی قسم نہیں چکی صفات مروہ دی قسم نہیں بلکہ محبوب دے جتھے تلوے لگ گئے نے رب نو اتنا پیار آیا ہے رب نے فرمایا لا اقسم بہذا البلد توجہ کرے آجے دوستانے گرامی قدر ہن گل اگے پہ چل دی اللہ نے بڑیاں چاواں دے نال ناصر بھائی بڑیاں چاواں تے محبتاں دے نال بنایا ہے فرمایا اے ساریاں صفتاں فلما اکملہ اللہ تعالی بہذا الصفت جدوں اے ساریاں صفتاں سارے کمالات دین تو بعد عطا کرن تو بعد ارسلہ اللہ تعالی الى هذه الامہ جناب والا توجہ فرمایا جے جدوں سارے کمالات ساریاں صفتاں عطا کرن تو بعد اللہ نے اپنا محبوب اے غریب امت گناہگار امت نو عطا کر دیتا وے گل ایتھے ختم نہیں ہوئی قاری اقبال صاحب وقال ھذا ہدیتی الیکم فرمایا اپنا محبوب تحفے دے طور تے عطا کر دیتا وے او کیویں تحفے دے طور تے عطا کیتا ہے امام صاحب فرماندے نے
فَعَرَفُوا قَدْرَهَا وَعَظَمُوهُ جڑا محبوب تحفے دے طور تے عطا کیتا گیا وے اس محبوب دے گن بھی گانے چاہیے نے چرچے بھی کرنے چاہیے نے او کیویں چرچے کرنے چاہیے نے اج تو تے میں محفل میلاد منا کے محفل پاک نو سجا کے بھائی افضل صاحب جناب والا تے زبیر صاحب جناب فرقان قربان صاحب انہاں نے محفل پاک نو سجا کے تینوں تے مینوں بلا کے محبوب دا ذکر سنا کے جناب والا یہ دعوت پہ دیندے نے اور کملی والے نال پیار کر لو جدوں حشر دا دن ہوئے گا پھر سونا محبوب تینوں بھی نہیں چھڈے گا مینوں بھی نہیں چھڈے گا میں انج کہہ دیاں کہ دن حشر نو سجدے کر کر کے دن حشر نو سجدے کر کر کے ذرا پڑھ لو نا اے درو دیوار جناب والا بھائی افضل صاحب دے گھر دیاں دیواراں اے جناب گواہ ہو جاون کل قیامت دا دن ہوئے گا جناب والا جدوں تیری میری حاضری لگے گی اے درو دیوار تے زمین ساری جناب والا گواہ بن جائے گی کہ سارے کہندے سن کہ دن حشر نو سجدے کر کر کے دن حشر نو سجدے کر کر کے میرے آقا نے رب نو منا لینا دن حشر نو سجدے کر کر کے بول پو یار دن حشر نو سجدے کر کر کے میرے آقا نے رب نو منا لینا ساڈے ورگے او گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی جدوں کل نبیاں نے نہ کرنی کلے رب دے سجن نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے آقا نے رب نو منا لینا ساڈے ورگے او گناہگاراں نو سونے گھٹ کے سینے لا لینا تے دوستانے گرامی قدر توجہ فرمایا جے اے تیری میری گل نہیں بلکہ جناب والا فعرفوا قدرها وعظموه دوستانے گرامی قدر جس محبوب دے گن بھی گانے چاہیے نے چرچے بھی کرنے چاہیے نے اے تیری میری گل نہیں بلکہ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ دی زبانی جناب ونڈ کر دینے میں گل نہیں پیا کردا اپنے کولوں گل نہیں بلکہ کون پہ بیان کر دینے جناب والا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ کی کہندے نے جناب والا حضرت آدم علیہ السلام آپ نے جناب والا سارے نو آکھیا بلا کے آکھیا اے میرے بچیو یاد رکھ لیا جے اگر کائنات دے اندر عزت دے متلاشی ہو عظمت دے متلاشی ہو پھر ایکو کام کریا جے دن ہوئے رات ہوئے دھوپ ہوئے چھاں ہوئے غربت ہوئے امارت ہوئے محمد دا دامن نہ چھڑیا جے محمد دا دامن نہ چھڑیا جے کیویں فرمایا انت الذی لما توسل آدم من ذلت بک فاذبہ اباکا وبک الخلیل فوادت نارہ بردا وقد خمدت بنور سناکا ودعاک ایوب لدر مسہ فأزیل عنہ الدر حین دعاکا وبک المسیح عطا بشیرا مخبرا بصفات حسن کما بحل اولاکا او پھر کہہ چھڈو سبحان اللہ اوے تہاڈیاں سستیاں سنیو سانو لے ڈوبیاں نے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے جناب والا آدم علیہ السلام نے جناب والا آکھیا اگر عزت تے عظمت دے متلاشی ہو فرمایا آدم علیہ السلام نے بیٹے شیش نو آکھیا کہ عزت مصطفیٰ دے ذکر نالے
شیش نے انوش نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے انوش نے کہنان نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے کہنان نے محلا ایل نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے محلا ایل نے یرد نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے یرد نے حنوک نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے حنوک نے متوشلہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے متوشلہ نے لامک نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے لامک نے نو نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے نو نے سام نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے سام نے ارفقشد نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے ارفقشد نے شالق نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے شالق نے جناب عبر نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے عبر نے فقدان نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے فقدان نے جناب ریو نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے ریو نے سروج نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے سروج نے ناحور نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے سروج نے ناحور نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے سروج نے ناحور نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے ناحور نے تاریخ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے تاریخ نے ابراہیم نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے ابراہیم نے اسماعیل نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے اسماعیل نے کدار نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے کدار نے حمل نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے حمل نے ثابت نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے ثابت نے سلیمان نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے سلیمان نے حمیس نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے حمیس نے اشیا ود نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے اشیا ود نے عبد نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے عبد نے عدنان نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے عدنان نے مود نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے مود نے نزار نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے نزار نے جناب نظر نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے نظر نے جناب الیاس نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے الیاس نے جناب مدرکہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے تسی نہیں بولنا چپ کر کے بیٹھے رہنا ہے توجہ کر مدرکہ نے جناب خزیمہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے خزیمہ نے کنانہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے کنانہ نے فہر نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے فہر نے غالب نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے غالب نے جناب لوئی نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے لوئی نے کعب نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے کعب نے مرہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے مرہ نے جناب کلاب نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے کلاب نے قصی نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے قصی نے عبد مناف نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے عبد مناف نے ہاشم نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے ہاشم نے عبد المطلب نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے عبد المطلب نے عبداللہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے عبداللہ نے آمنہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے آمنہ نے جناب حلیمہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے حلیمہ نے شیمہ نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے شیمہ نے ابو بکر صدیق نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے ابو بکر نے جناب عمر فاروق نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے فاروق اعظم نے عثمان غنی نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے عثمان غنی نے علی المرتضی شیر خدا نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے علی پاک نے حسن مجتبی نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے حسن مجتبی نے حسین سید الشہداء نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے حسین پاک نے زین العابدین نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے زین العابدین نے جناب والا باقر پاک نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے باقر پاک نے جعفر صادق نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے جعفر صادق نے موسیٰ کاظم نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے موسیٰ کاظم نے جناب والا امام تقی نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے امام تقی نے امام نقی نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے امام نقی نے حسن عسکری نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے حسن عسکری نے داتا حجویری نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے داتا حجویری نے خواجہ معین الدین چشتی اجمیری نو آکھیا عزت مصطفیٰ دے ذکر نالے خواجہ معین الدین چشتی اجمیری نو 99 لاکھ کافر نو کلمہ پڑھا کے آکھیا دھوپ ہوئے چھاں ہوئے غربت ہوئے امارت ہوئے دن ہوئے رات ہوئے کوئی ٹائم بھی ہوئے مصطفیٰ کریم دا دامن نہ چھڑیا جے پھر میں جی کہہ دیا کہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے
اللہ رب العالمین تہاڈی تے میری حاضری قبول فرمائے، کیونکہ میں نے اشارہ ہو گیا، ٹھیک ہو گیا جی، جتنا کچھ کیونکہ میلاد تے اجے اگاں چلنا سی، ٹھیک ہو گیا جی، تے حضور دی شان بیان کیتی ہے، اے اسی اج اپنے ابے نو مسیح یاد کردے ہاں، پاپا ڈیڈی انج نہ ہوندے نے، والد گرامی بڑی مشکل نال، پھر ایتھوں بیٹھے ہی میں پوچھ لواں بھئی یار تسی دادے دا نام دسو، تو میرا خیال ہے 20 چوں کوئی 5-6 دسن، چلو 20 دس لین، ٹھیک ہو گیا جی، پر دادے دا نام بڑی اوکھی گل ہے، توبہ توبہ مشکل ہے، تے اسیں ایک کوئی فخر ہی کران گے، سونا آدم علیہ السلام تو لے کے سارے شجرے نو یاد کیتا ہے، ایک میدان محشر ہی سنا دیاں گے، جویں پنڈاں دے وچ او میراثی ہوندا ہے نا، تے او پھر او وڈیاں دی ذکر کردا ہے، ہسٹری پڑھدا ہے، او پھر جڑے چودھری بیٹھے ہوندے نے خوش ہو کے آدن میرے ابے دا نام لیا، دادے دا پردادے دا نام لیا، پھر او انعام دیندے نا، بول بول انعام دیندے، او آدن یار نوں پگڑی بنا دیو، 1000 روپیہ دیندے نے، 5000 دیندے نے، ہاں جی، اسی تے اسے واسطے اے سونا ذکر کیتا ہے، قیامت والے دن اتے یہی انعام اللہ دے دے گا محبوب دے صدقے، تے بیڑا پار ہو جائے گا۔ دوستانہ گرامی قدر، بس اتھے ہی میں اتفاق کرداں کیونکہ اشارہ ہو گیا، اسی یہ نہیں بجناب آج آیا تے دوبارہ تسی میں نے بلاؤ ہی نہیں، بہت قاری صاحب جو سپیکر تے چڑھیا سی او تے بس ہی نہیں سی کردا بھائی انہوں نہ بلایا جے، ٹھیک ہو گیا جی، محبت دی گل سنانی سی، محبت دی سنا دیتی ہے، اللہ تہاڈی میری حاضری قبول فرمائے۔ اور بھائی محمد افضل صاحب جڑے محبت دا اظہار کردے نے تے اے کیڑے دن کردے نے؟ پیر والے دن، میرے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں پیر والے دن روزہ رکھدا، صحابہ نے پوچھا سنیا انج کیوں؟ فرمایا پیر والے دن میری ولادت ہوئی سی، اس واسطے میں روزہ رکھدا، تے اے پیر والے دن 37واں پروگرام مسلسل، کیونکہ میں پڑھیا بڑا خوش ہوں، مسلسل جناب چلا رہے نے، تے اے تسی بھی گھٹ خوش قسمت نہیں کہ تسی آ جاندے ہو، آج اس گئے گزرے دور دے اندر اگر اسی ذکر خدا مصطفیٰ وچ ٹائم ادھا گھنٹہ یا گھنٹہ کٹ کے بہ جانے ہیں، بہت بڑی خوش نصیبی دی گل ہے۔ اس واسطے دوستانے گرامی قدر اگر تسی عزت چاہندے ہو، عظمت چاہندے ہو، تسی چاہندے ہو ساڈے گھر دے وچ برکتاں ہون، ساڈے رزق دے وچ برکتاں ہون، ساڈی اولاد چنگی ہوے، تے پھر ذکر خدا اور ذکر مصطفیٰ نو جوڑ کے لے کے چلے جے، انشاءاللہ ہر شے دے وچ برکت ہوئے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ سلام پڑھنا تے پڑھ لو جی، بسم اللہ، کھڑے ہو جاؤ سارے، بسم اللہ۔ مصطفیٰ جانے محمد پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ شب اسرا دائم درود شب اسرا کے دولا پہ دائم درود، نوشے بز میں جنت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، چہرہ مصطفیٰ، چہرہ مصطفیٰ اصل قرآن ہے، عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ یا الہی
صدقائے ذکر رسول یہ سلام عاجزانہ قبول. نہیں آپ بسم اللہ نہیں بسم اللہ نہ جی بسم اللہ. آمین. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وصحبه سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب القرز وقنا عذاب المرز وقنا عذاب جهنم وقنا عذاب الميزان. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. یا الہی نماز عشاء سے لے کر اب تک جتنا بھی ذکر و اذکار ہوا، تلاوت کلام مقدس ہوئی، نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کی گئی، اور جتنا بھی درس و بیان ہوا، ذکر و اذکار ہوا، میرے دوستوں، احباب، بچوں، بزرگوں نے، میری بیٹیوں نے، جنہوں نے جتنی مرتبہ سبحان اللہ کہا، مولا اس کا ثواب، خصوصاً بالخصوص یہاں جتنے دوست و احباب موجود ہیں، انہوں نے جو کچھ پڑھا، مولا اس کا ثواب تیری بارگاہ میں پیش کرتے ہیں، بلند بارگاہ میں قبول و منظور فرما. حضور نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کی بارگاہ میں ہدیۃً تحفۃً عقیدہ نذرانہ پیش کرتے ہیں، قبول و منظور فرما. 1,24,000 انبیاء علیہم الصلوۃ والسلام کی پاک روح کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما. شہدائے بدر، شہدائے حنین، شہدائے تبوک، شہدائے خندق، شہدائے کربلا، امام حسین اور ان کے تمام رفقا کو اس کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما. سلسلہ عالیہ نقشبندیہ سلوحدیہ شہزادہ پیران پیر، خصوصاً شیخ عبد القادر جانی السنی حسانی رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. سرکار داتا علی حجویری رحمۃ اللہ تعالی علیہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. حضرت آدم علیہ السلام سے لے کر اب تک ہم سب کے ذکر میں سے جتنے بھی اس دنیا فانی سے چل بسے، اس کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما. خصوصاً بالخصوص جتنے دوست و احباب دور دراز سے چل کے آئے، اہل محلہ میں، مولا سب چل کر آئے ہیں، ان کے ماں باپ میں سے دونوں یا دونوں میں سے ایک اس دنیا فانی سے چل بسے، اس کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما. اور خصوصاً بالخصوص محترم بھائی محمد افضل صاحب، ان کے جتنے بھی لواحقین اس دنیا فانی سے چل بسے، اس کا ثواب پیش کرتے ہیں، قبول و منظور فرما. با برکت تقریب کا صدقہ مولا تمام مرحومین کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما، قبر کی تنگ دستیوں کو دور فرما، نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کی شفاعت نصیب فرما. بتقاضِ بشریت دنیا میں رہتے جو بھول چک کر گناہ سرزد تمام کی معافی عطا فرما. اس گھر کے اندر رہنے والوں کی خیر فرما، آپس میں اتفاق اتحاد کی دولت سے مالا مال فرما. شر شیطان، شر نفس دنیا سے محفوظ فرما. جو دلوں میں نیک مقاصد ہیں ان کو پورا فرما. یا الہی محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے تصدق بھائی محمد افضل صاحب کے کاروبار میں، مال و جان میں، رزق میں وسعت اور برکتیں عطا فرما. کاروبار کے اندر کو پریشانی مصیبت آنے والی ہے تو اس کو اپنی رحمت میں تبدیل فرما. مولا خصوصاً بیماروں کو شفاء کلی عطا فرما، بے اولادوں کو صالح اولاد نرین عطا فرما، تمام بچوں کو اپنے علوم کے اندر کامیابی اور کامرانی عطا فرما. یا الہی خصوصاً بالخصوص تمام بے گھروں کو گھر عطا فرما، بے سکونوں کو سکون عطا فرما. یا الہی خصوصاً بالخصوص بھائی صاحب ہر پیر کو محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت کا دن جو ہے اس کو مخصوص کیا ہے اور اس کے اندر خوشی کا اظہار کرتے ہیں، محبوب کریم صلی اللہ علیہ وسلم کا میلاد مناتے ہیں. مولا اس کی برکت سے بھائی صاحب کو دن دگنی رات چگنی ترقی عطا فرما، آنے والی سختی پریشانی مصیبتوں سے ہمیشہ کے لیے محفوظ فرما. ہم سب کے دل کے اندر جو نیک مقاصد ہیں ان کو پورا فرما، کاروبار میں، مال و جان میں، رزق میں وسعت اور برکتیں عطا فرما. ہم سب کو حج بیت اللہ کی سعادت نصیب فرما. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کے در پاک یا اللہ بار بار حاضری نصیب فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. صلی اللہ تعالی علی حبیبی محمد وعلی آلہ واصحابہ اجمعین. الحمدللہ.